میری فاطمہ ہے، میں بھائی حسن کا نانا خیر الورا ہے بابا علی ماں میری فاطمہ ہے، میں بھائی حسن کا نانا خیر الورا ہے، میرے کوفہ والو مراتب کو سمجھو، نواز محمد بنایا گیا ہوں، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں، میں مہمان بنا کر ستایا گیا ہوں، میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں، خدا جان کیسی یہ ہے میزبانی، 72 پیاسوں کا ہے بند پانی، خدا جان کیسی یہ ہے میزبانی، 72 پیاسوں کا ہے بند پانی، نہر فراتی پہ پہرے لگے ہیں، میں جنت کا سردار بنایا گیا ہوں، جو جھکتا تھا سر بارگاہ الہ میں، وہی سر کٹ گیا کربلا میں، بہشت بری پر مکان بن رہے ہیں، میں اجڑا نہیں ہوں بسایا گیا ہوں، جعفری برادران نکلے شہید، حضرات میری طرف دیکھے آجے، شمر نے کچھ بدتمیزی کی تھی، حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا بھتیجا کہنے لگا چاچا جی اجازت دیو میں تیر مارا تینوں چھنی کر دیا، فرمایا بیٹا رک جا، لڑائی اندر پہل آسان نہیں کرنے اساں پہل نہیں کرنی، حضرات کوفے والے لڑائی اندر پہل کی تھی، جعفری برادران شہید، بھتیجا قاسم دیگر بھتیجے شہید، حضرت حسین دا بڑا بیٹا علی اکبر شہید، درمیان والا علی اوسط ہے جنہوں بیمار کربلا زین العابدین کیا جاندہ، ایک خیمے دے اندر بیمار لیٹے میں سنیا جے ایک کوئی بچہ بچے ہے، سب تو چھوٹا جیندہ نام علی اصغر ہے، حضرت سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ اس بچے نو چوکے لے آئیاں، کہہ لگیاں ویرا قصور تے ساڈا بھی کوئی نہیں، چلو جے کوفیاں سمجھ لے اس بچے دا کی قصور ہے، آج 3 دن ہو گئے پانی بند ہے، ایک بوند بوند پانی تو ترس رہے ہے، حضرت حسین نے فرمایا کوفے والے ہو قصور تے میرا بھی کوئی نہیں، قصور نہ بچیاں دا بھی کوئی نہیں، تساں پانی بند کر دیتا ہے، اے بچے دا کی قصور ہے، اے بوند بوند پانی تو ترس رہے ہیں پانی پلا دے ہو، ایک ظالم بدبخت نے تیر مارے ہیں، وہ تیر حضرت علی اصغر دے حلق تے لگتا ہے، خون دا پھوارا نکلدا ہے، حضرت حسین نے تیر کٹیا تے سٹیا، خون دی لپ چلو پڑے ہیں، انج آسمان دی طرف اندانو سٹ کے اندرے میرے اللہ میں اپنے خاندان دی آخری نشانی بھی قربان کر دیتی یا اللہ میں امید رکھنا حضرت سہل پیغمبر دی اونٹنی دے بچے دے قتل نالوں یہ میرا بیٹا کوئی کم نہیں ہوئے گا، حضرات گل سنیاں دے قبر لاشاں بہتیاں نے قبراں نہیں بنائیاں گئیاں، ایسے چھوٹے بچے دی قبر بنائی، ایک خیمے دے نال حسین ابن علی نے بچے نو دفن کر دیتا ہے، قبر نکی دی کڈ حسین اصغر نو دفنا دیتا، لے مالکا پلا جھاڑ حسین دکھا دیتا، محرم دی 10 آ جاندی ہے، حسین ابن علی کو رسی اللہ
رضی اللہ تعالیٰ عنہ 61 ہجری 10 محرم میں حضرات خیمے اندر گئے، اپنی بیوی شہر بانو نو ملے، انہوں کچھ صبر دی تلقین کیتی ہے تے بیوی کہن لگی سردار رب دے حوالے جے میرے کل کچھ غلطیاں ہو گئیاں تے رب واسطے معاف کر دیویں، کول سکی بہن ماں جمی بہن زینب بیٹھی ہے، نہیں رہا گیا بہنوں کو کدوں صبر ہوندا ہے، زینب رون لگ پئی، حسین ابن علی نے ماں جمی نو سینے لایا، فرمایا بہنا میری لاش نو ویکھ کے ماتم نہیں کرنا، اے ویکھ لے کربلا دا پیغام کی ہے، حسین نے کی پیغام دیتا ہے، فرمایا ماں جمیے حوصلہ کرنا ہے، پٹنا نہیں، ماتم نہیں کرنا، انج صبر کرنا ہے جویں نانے جان نے میدان احد اندر دادا جی امیر حمزہ دی شہادت تے صبر کیتا سی، نی ماں جمیے بہنا انج صبر کرنا ہے جویں میری تیری امی فاطمہ نے اب نانے پاک محمد دی وفات تے صبر کیتا ہے، اے زینب نہ روی منو جے میں ماریا جاواں، نانے پاک دے دین دے اتو جے میں واریا جاواں، بال نہ پٹی گریوان نہ پھاڑی اے وصیت میری، صبر کری تو میری بہنا مدد کرے رب تیری، حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ ایتھے بہنوں صبر دا درس دے کے تے بند گھٹ کے بنے ہے، 58-59 سال دی عمر ہے، تلوار پکڑیے تے میدان اندر اتر آندے نے، بہادر باپ دا بہادر بیٹا، شجاع باپ دا شجاع بیٹا، حضرات جدھر جاندا ہے دشمناں دیاں صفاں ویلیاں کردا جاندا ہے، لوگ اگے لگ کے دوڑ دے نے، ہر بندہ چاہندا ہے کہ حسین تے میں حملہ نہیں کرنا، گل سنیاں دے کچھ پتھر دل ایسے بد نصیب نے، انہاں چوں قبیلہ مذہب نہ تعلق رکھن والا ایک بد نصیب انہیں پہلا وار میرے حسین رضی اللہ تعالیٰ عنہ دے سجے بازو تے کیتا ہے، بس پیر در پیر پھر تیر تلواراں حضرات شروع ہو جاندیاں نے، دوجا وار کھبے بازو تے حضرت حسین ابن علی لڑدیاں زخماں نال چور ہو کے گر پیندے نے، حضرات میری طرف دیکھیا جے محدثین آندے نے 33 نیزے نے، 34 تلواراں 33 نیزے نے یا 43 تلواراں دے وار لگے، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا نواسا زمین تے ڈگ پہ ہے، چلتے تھے چاروں سمت نیزے حسین پر، کربلا دے میدان اندر چلتے تھے چاروں سمت نیزے حسین پر، ٹوٹے ہوئے تے برچھیوں والے حسین پر، یہ دکھ نبی کی گود کے پال حسین پر، قاتل تھے خنجروں کو لگا، قاتل تھے خنجروں کو نکالے حسین پر، تیر ستم نکالنے والا کوئی نہ تھا، گرتے تھے حسین سنبھالنے والا کوئی نہ تھا، حضرت حسین زمین تے ڈگ پہ، ایک کوفی سپاہ سالار کہنے لگا کون ہے جیڑا حسین ابن علی اندے ساتھیاں دیاں گردناں کٹ دے وے، 10 شاہ سوار نکلے، حضرات انہاں گردناں کٹ لیاں نے، برتناں دے اندر رکھ لیاں، خیمیاں نو لٹ لیا جاندا ہے، بیویاں نو قیدی بنا لیا جاندا ہے، حضرات لٹا پھٹا قافلہ کربلا تو 25 کلومیٹر دور کوفے نو تر پے، اہل بیت دے 72 افراد شہید ہوئے، کوفے والیاں دے 88 آدمی قتل ہوئے، سنیاں جے گل دھیان نال، انہاں قیدیاں دے اندر حضرت حسین دیاں بیٹیاں بھتیجیاں نے، بیوی دیگر خواتین نے، ایک ماں جمی بہن زینب، زینب دے 2 سکے بیٹے بھی کربلا دے اندر شہید ہوئے،
ہو گئے نے حضرات میں صدقے ونجا دیگر ویلا کوئی وقت کویلا ظلم دا لڑ بھی اٹھا دھور کوئی دے گردن کولو حسین کتوں نے پٹھا حضرات گل دوبارہ سنو دیگر ویلا کوئی وقت کویلا تے ظلم دا لڑ بھی اٹھا دھور کوئی دے گردن کولو حسین کتوں نے پٹھا میں صدقے ونجا اس بہن زینب کولو جس ویر کوئی دا ڈٹھا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ شہید بچے شہید بھتیجے شہید بی بی زینب نے صبر کیتا ہے انا للہ و انا الیہ راجعون اسلام دے وارثانو میرا سلام ہووے اسلام دیا شہزادیاں نو سلام ہووے جنت دے مالکانو میرا سلام ہووے ہویاں جیڑیاں بھی کربل دی ریت اتے اونا تلاوتانو اونا تلاوتانو میرا سلام ہووے اسلام دیا شہزادیاں نو میرا سلام ہووے دسیے جنہ سانو زہرا دیکھا گھر دا رتبہ دسیے جنہ سانو زہرا دے گھر دا رتبہ اونا صحابیاں نو ساڈا سلام ہووے اونا صحابیاں نو ساڈا سلام ہووے لٹا پھٹا قافلہ کوفے بصرے حضرات 25 کلومیٹر دور پہنچیا دو روایتاں سنو میں گل مکاواں حضرات ایک بخاری دی روایت ہے ایک ترمذی دی روایت ہے انس بن مالک بزرگ نبی پاک دا بزرگ صحابی ہے رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے ایک برتن اندر حسین پاک دا کٹیا سر داڑھی سر تے بسمہ لگ گئے خون نچڑ نچڑ کے حسین پاک دی داڑھی تے سر نل چمڑ چکا ہے کٹی گردن جدو ابن عبید اللہ ابن زیاد عبید اللہ ابن زیاد دے سامنے پئی انہیں ہاتھ اندر سوٹی چھڑی پڑی ہے چھڑی سوٹی پکڑی ہے حسین پاک دے نک تے سوٹی ماردا ہے ہونٹاں تے چھڑی ماردا ہے تنزن گلاں کری جاندا ہے کدے نک تے کدے ہونٹاں تے چھڑی مار کے تنزن گلاں کردا ہے حضرت انس بن مالک کو نہیں رہا گیا فرماندے نے اوے بد نصیبہ اوے بدبختہ رک جا ان جو حسین پاک دے چہرے تے چھڑیاں نہ مار جس جنہ ہونٹاں تے تو چھڑیاں ماری جانا ہے میں خود دیکھے انہاں ہونٹاں نو آمینہ دے لال چمیاں کر دے سن سیدہ فاطمہ بوسے دین دی علی پاک بوسے دین دے جس چہرے تے چھڑیاں ماری جانا ہے اے چہرہ تے آمینہ دے لال نال ملدا جلدا رک جا خبردار حسین پاک دی کٹی گردنیں جو بے ادبی نہ کر عبید اللہ نو غصہ بڑھائے ہیں لیکن بزرگ صحابی دا کچھ نہیں کر سکیا کچھ دن گزرے حضرات ترمذی دی روایت ہے کچھ سال گزرے میں ایک گروہ اہل بیت دی محبت اندر کھڑا ہوندا ہے انہاں قاتلین اہل بیت دے ٹوٹے کر کئی قتل ہو گئے کئی دیوانے ہو گئے کئی پاگل ہو جاندے نے محدثین آندے نے خدا دی قسم جنا اہل بیت تے ظلم کیتا ہے کئی کوڑ دے مریض کئیاں نو گندیاں بیماریاں کئیاں نو ہتھاں باواں فالج ہو جاندا ہے کئیاں دا دماغ خراب پاگل ہو جاندے نے تے کئی قتل ہو جاندے نے اے عبید اللہ ابن زیاد ایندی کسے گردن لا دتی گاٹا لا کے گردن کٹ کے کوفے دے چوک اندر رکھی ہے لوگو اے پیاجے حسین پاک دا قاتل اے پیاجے اہل
دا بے ادب گستاخ اے اپنے انجام نو پہنچ گیا ہے۔ حضرات ترمذی دی روایت ہے اجے گلاں ہو رہیاں نے لوگ آندے نے آ گیا کی آیا سیر تے ہو جاندے نے ایک سانپ آندا ہے اژدہا آ جاندا ہے آ کے عبید اللہ جیڑا اہل بیت دا قاتل تے بے ادب گستاخ ہے عبید اللہ بن زیاد دے نک دے اندر سپ داخل ہو جاندا ہے منہ والے پاسوں نکل پیندا ہے منہ جو داخل ہو کے گردن والے پاسوں نکلدا ہے باہر نکل کے سپ عبید اللہ ابن زیاد اہل بیت دے بے ادب گستاخ دے کبھی نک تے ڈنگ ماردا ہے کبھی ہونٹاں تے ڈنگ ماردا ہے دسنا چاہندا لوگو اے او بد نصیب بندہ ہے جنہیں حضرت حسین نو شہید کر کے نک ہونٹاں تے چھڑیاں ماریاں سن اج نشان عبرت بن گیا اج اپنے انجام میں پہنچ گیا ہے سانپ عبید اللہ دے نک تے ڈنگ ماردا ہے چہرے تے ڈنگ ماردا ہے ہونٹاں تے ڈنگ مار کے لوکاں نو قیامت تک آن والے لوکاں نو دسنا چاہندا ہے کیا کہ عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو دیکھنا کہیں غیر کی باتوں میں نہ آنا لوگو انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا عظمت آل نبی بھول نہ جانا لوگو کل سألکم علیہ اجرا الا المودۃ فی القربى عظمت آل نبی بھول نہ جانا لوگو حسین منی وانا من الحسین عظمت آل نبی بھول نہ جانا لوگو دیکھنا کہیں غیر کی باتوں میں نہ آنا لوگو حضرت حسین خود ذبح ہو گئے بچے ذبح کرا لے حالات و جبر دے سامنے کٹنا گوارا کر لیا جھکنا برداشت کیتا بولو جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جو دہکتی آگ کے شعلوں پہ سویا وہ حسین جس نے لہو اپنے سے دنیا کو دھویا وہ حسین کٹنا برداشت کر لیا گلا کٹا لیا حالات و جبر دے سامنے ظلم دے سامنے گردن نہیں جھکائی پورا خاندان کو آلے آئے لیکن جھکے کوئی نہیں یہ حسینی تذکرہ ہے ادھر میری طرف ایک گل مک گئی نہ جملیاں تے یہ حسینی تذکرہ ہے یہ حسینی تذکرہ ہے جس پہ سبالی فدا ہے جنہوں نے سیکھا نہیں سر جھکانا وہ ہے مولا علی کا گھرانا ایک باری بات چکو کو سبحان یہ حسینی تذکرہ ہے جس پہ سبالی فدا ہے جنہوں نے سیکھا نہیں سر جھکانا وہ ہے مولا علی کا گھرانا وہ ہے مولا علی کا گھرانا پہلے خط لکھ کے ان کو بلایا گیا پہلے خط لکھ کے ان کو بلایا گیا پھر نبی ذاتوں پر ظلم ڈھایا گیا ہائے یہ کیسے کلمہ گو تھے جن کی عظمت کو نہ سمجھے جن کا نوکر ہے سارا زمانہ وہ ہے مولا علی کا گھرانا جن کا نوکر ہے سارا زمانہ وہ ہے مولا علی کا گھرانا ننھے اصغر کے جب خون بہنے لگے ننھے
اصغر کے جب خون بہنے لگے تب حسین ابن حیدر یہ کہنے لگے بیٹا صبر کا دامن نہ چھوٹے چاہے ساری دنیا روٹھے نانے کو منہ ہے دکھانا بیٹا نانا جی کو منہ ہے دکھانا یہ ہے مولا علی کا گھرانا یہ ہے مولا علی کا گھرانا یہ تو لٹا پھوٹا قافلہ حضرات دمشق یزید نے کیا میں تے قتل دے آرڈر نہیں جاری کیتے سن خیروں نے اے لٹا پھوٹا قافلہ خدمت تعاون کر کے بندے دی ڈیوٹی لائی اس اہل بیت نبی پاک دے گھرانے خواتین نو حفاظت نال مدینے پہنچاؤ حضرات قافلے دے نال جڑا آدمی حفاظت لی آیا بندہ بڑا نیک اہل بیت نال محبت کرن والا یہ دمشق تو چل دیاں مدینے تک آیا ہے حضرت زینب دی بھتیجی کہنے لگی پھوپھی ساڈے کول دین لی اور تے کچھ نہیں انہیں اہل بیت نال بڑی محبت کیتی ہے دی اجازت دیو تے میرا دل کردا ہے ہتھاں دے کنگن اتار کے انہوں دیا حضرت زینب نے بیٹا ٹھیک ہے کنگن اتار کے اس بندے نو کیا لے اہل بیت دی بڑی محبت کیتی رو کے کہنے لگا بی بیو مینوں کنگن دی کوئی ضرورت نہیں میں اہل بیت دا خادم نوکرا اللہ میری یہ خدمت قبول کر لے اے تہاڈی عزت ادب طرح میں سونے چاندی دے لالچ اندر نہیں کیتی اے محبت میں اللہ دی رضا لی کیتی اے میں مسجد نبی دی زیارت کیتی واپسی چلا گیا حضرات جدوں مدینے اندر خبراں پہنچیاں حضرت حسین آل حسین اہل بیت دے پورے گھرانے نو کربلا دے اندر ذبح کر دتا گیا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بیوی مومنہ دی ماں ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ گھر دے اندر بیٹھیاں اے خبر دین والا کہنے لگا حسین ابن علی شہید کر دیتا گیا خبر آئی اماں جی دیاں ڈیکراں نکلیاں رشتے اندر حسین پاک دی نانی جان لگ دیاں روندیاں میں کہنے لگیاں میرے اللہ انہاں دشمناں قاتلاں تے لعنت فرما انہاں دے گھراں نوں قبراں نوں اگ نال بھر دے تے رو کے کہن لگیاں لوگو اے جڑی تاریخ دس دن پہ 10 محرم ام سلمہ فرماندیاں خدا دی قسم 10 محرم والے دن پچھلے ٹائم جڑا ٹائم دشہرے میں پہاڑاں وچوں چیخاں مار مار کے رون دی آواز سنی پہاڑاں وچوں چیخاں دی آواز آ رہی نے روایت بالکل ٹھیک ہے حضرت حسین دی شہادت والے دن پہاڑاں دے اندر جنات چیخاں مار مار روندے نے پے انہاں دے رون دی آواز سیدہ ام سلمہ نے سنی ربا تو سچا تیرا نبی سچا تیرے نبی دے نواسے سچے یا اللہ سیدنا حسین پاک اور اہل بیت دی سچی محبت عقیدت نصیب فرما انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا محدثین نے قاتلین تے اجتماعی طور تے لعنت کیتی ہے بد دعاواں دتی یا اللہ قاتلاں نوں تباہ و برباد کر اما ام سلمہ نے کہ یا اللہ انہاں دیاں قبراں تے گھراں نوں آگ نال بھر دے حسین کل بھی زندہ باد حسین آج بھی زندہ باد ساڈی محبت اہل بیت حسین پاک نال حسین حق والے حسین سچ والے سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دے دشمن ناحق دنیا آخرت اندر ذلیل و رسوا نے ربا صحابہ و اہل بیت دی سچی محبت اور عقیدت نصیب فرما ایسا نہا اے واقعہ کربلا لکھاں اسباق تے مبنی ہے ان دے وچوں سبق حاصل کر کے اللہ پاک سانو عمل دی توفیق نصیب فرمائے آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین.